مذہب اندر اکھ پاک مولا علی علی دشمن نہیں کوئی ایس جہاں اندر کہ چھوٹے بال گڑن اکھ مولا علی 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 والے علی دی شان جانن بے مہرمان نال کی رکھ دے سی حیدر ایک وار مارے پھر دوبارہ کرے زندہ میں کیوں نہ کہوں سمیع البصیر حیدر ترے کے لیا بریا انجیر اندر پاک قرآن کے محمد دا فقیر حیدر چھڈ چلیا مومنوں دو چین ہاں نبی کے اصل وچ تمے فقیر حیدر عرش کے فاروق اعظم اتے پیراں دے وی پیر دا پیر حیدر Jesus.
ਸੀ ਤੇ ਮਸ਼ਹੂਰ ਸੁਣਨ ਵਿੱਚ ਕਫਲਤ ਆ